الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی امام النبیین والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ یحب المقسطین صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھیے الصلاۃ۔ الصلاة والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ ظلماں دی ہنیری کھولو کاری سابری کو، ظلماں دی ہنیری مکنی انصاف دے بدل چھانے نے، ظلماں دی ہنیری رک جانی، ظلماں دی ہنیری رک جانی، انصاف دے بدل چھانے نے، رب چایا تے پاکستانندر دن چنگے بھی ایک دن آنے نے، رب چایا تے پاکستانندر دن چنگے بھی ایک دن آنے نے، رہنے نہیں زمانے قلت دے، چھٹ جانے ہنیرے ذلت دے، رہنے نہیں زمانے قلت دے، چھٹ جانے ہنیرے ذلت دے، خورشید حیا چڑھ نائیں ظہیر، غیرت دے علم لہرانے نے، رب چایا تے پاکستانندر دن چنگے بھی ایک دن آنے نے، ظلماں دی ہنیری رک جانی، انصاف دے بدل چھانے نے۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔
وطن عزیز اسلامی جمہوریہ پاکستان دے وچ روز بروز وددی ہوئی کرپشن، مہنگائی، ظلم، تشدد، قتل و غارت گری اور عدالتاں دی طرفوں بے انصافی، ان ساریاں چیزاں نو پیش نظر رکھ کے میں ارادہ لے کے آیا کہ اج دے جمعۃ المبارک دے خطاب وچ میں قانون اور انصاف دے متعلق کچھ سونیاں جیاں گلاں تانوں سنا کے جانیاں نے۔ قرآن مجید فرقان حمید وچ اللہ پاک جل شانہ نے ارشاد فرمایا، چھٹا پارا سورۃ المائدہ دی آیت نمبر 42 دا آخری کچھ حصہ، ان اللہ یحب المقسطین، بے شک اللہ انصاف اور عدل کرن والیاں نال محبت فرماندا ہے۔ اللہ پاک جل شانہ عدل کرن والیاں نال، انصاف کرن والیاں نال محبت دا اظہار فرما کے گویا لوکاں نو انصاف اور عدل دی ترغیب دلا رہے ہیں۔ ایک اور مقام تے ارشاد باری تعالی 14واں پارہ سورۃ النحل دی آیت نمبر 90 دا پہلا کچھ حصہ، ان اللہ یأمر بالعدل والاحسان، لوگوں بے شک اللہ حکم دیندا ہے، یعنی تانوں اللہ پاک حکم فرماندا ہے عدل دا اور احسان دا۔ عدل کہندے نے برابری نو، کسے دا پورا پورا برابر حصہ انہوں دے دینا عدل کہلاندا ہے۔ عدل یعدل عدلا و عدالتا فہو عادل، عدل کرن والے نو، انصاف کرن والے نو، منصف نو عادل کیا جاندا ہے۔ اللہ فرماندا ہے عدل کرو اور احسان کرو۔ میرا موضوع احسان نہیں، ورنہ میں احسان تے بھی کچھ گلاں سناندا۔ سمپل ورڈز وچ ان سمجھو عدل کہندے نے پورا پورا حصہ بندے نو دے دینا، احسان کہندے نے انہوں او دا حصہ بھی دے دینا تے اپنے حصے چوں بھی کچھ حصہ عطا کر دینا۔ چلو کم از کم بندے احسان نہیں کر سکدے یا انہوں اوکھا سمجھ کے ادھے تے عمل پیرا نہیں ہو سکدے، کم از کم عدل دا ترازو تے پھڑن نہ یار، انصاف تے کرن نہ۔ قبلہ کسی بھی کنٹری وچ قانون بنائے جاندے نے تے صرف اس واسطے کہ ماڑے چنگے دی تمیز اور امتیاز تو بغیر ہر بندے تک انصاف بہم پہنچایا جا سکے۔ اللہ پاک جل شانہ قرآن حکیم دے اندر بار بار عادلاں منصفاں نال محبت دا اظہار فرما رہی ہے، عدل کرن دی تاکید کر رہی ہے۔ فار ایگزامپل ایک اور آیت پاک تقریر دا حصہ بنانا چاہواں گا۔ اللہ دا پیارا قرآن جے 5واں پارہ جے سورۃ النساء جے آیت نمبر 135 جے، آیت سنن تو پہلے ایک باری جھوم کے کہہ چھڈو سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا کونوا قوامین بالقسط شہداء للہ ولو علی انفسکم او الوالدین والاقربین ان یکن غنیا او فقیرا فاللہ اولی بہما فلا تتبعوا الہوى ان تعدلوا وان تلووا او تعرضوا فإن اللہ کان بما تعملون خبیرا۔
صاحبان عقیدہ توحید و رسالت، اے ایمان آلیو مولا حکم فرما، اللہ فرماتا ہے کونو جمع مذکر حاضر دا سیگا تمام ایمان والیاں نو اللہ دی طرفوں تاکید بھی ہے، آرڈر بھی ہے، ارشاد بھی ہے، حکم بھی ہے۔ اللہ فرماتا ہے تسی سارے ہو جاؤ قوامینا، قوامن دی جمع، قوام اس میں مبالغہ دا سیگا ہے مگر فائل دے معنی استعمال اچ لے آندہ گیا ہے۔ اللہ فرماتا ہے کونو قوامین بالقسط، ایمان آلیو نا توحید و رسالت دے کھرے عقیدے تے کار بند ہونا تے پھر تو رب توانو آرڈر پیا دیندہ ہے انصاف اور عدل واسطے ڈٹ کے کھلون آلے بن جاؤ، اونچی آواز سے سبحان اللہ، عدل اور انصاف واسطے ڈٹ کے کھلون والے بن جاؤ، شہداء للہ، اللہ واسطے گواہیاں دین واسطے اٹھو گواہ بن جاؤ مگر اللہ دی رضا واسطے، امیران دے تلوے چٹن واسطے نہیں۔ اور بڑی خوبصورت گال اللہ نے ارشاد فرمائی، فرمایا گواہی دینی جے تے حق سچ دی عدل انصاف دی بنیاد تے دینی جے، ولو علی انفسکم، اگرچہ یہ گواہی تواڈیاں اپنیاں ذوات دے خلاف ہی کیوں نہ جاندی ہوئے، اول والدین تواڈے ماپیاں دے خلاف ہی کیوں نہ جاندی ہوئے، والاقربین تواڈے فیملی ممبرز، تواڈے خاندان دے کنبے قبیلے دے پہنا پراواں تے ماں باپ تے رشتہ داراں نانے گیاں دادکیاں دے قبیلے تے رشتہ داراں دے افراد تے خلاف ہی کیوں نہ جاندی ہوئے۔ اللہ فرماتا ہے ان یکن غنیجن او فقیرن او لا بہما، جدے خلاف گواہی دے رہے ہو اے نہیں ویکھنا تگڑا ہے کہ ماڑا ہے، گواہی دینی ہے تے سمجھ کے دینی ہے کہ وہ دوویں اللہ دے بندے نے، ظالم تگڑا ہوئے تے پاویں ماڑا ہوئے، آواز اٹھانی ہے تے ظلم دے خلاف، حق سچ دا ساتھ دینا ہے، آواز اٹھانی ہے تے عدل واسطے انصاف واسطے۔ اللہ فرماتا ہے فلا تتبعوا الہوا ان تعدلوا، اپنے نفس دی آواز نو سن کے اپنے نفس دے ہتھوں گمراہ ہو کے عدل تو تسی چوک نہ جاؤ، ادھر ادھر نہ ہو جاؤ، عدل تو منہ پھیریا، وَإِن تَلْوُوا أَوْ تُعْرِضُوا، اگر تسی روح گردانی کی تھی، اگر عدل و انصاف تو رخ پھیریا تے ہیرا پھیری کی تھی، تو پھر ایک گل جان لو فَإِنَّ اللَّهَ كَانَ بِمَا تَعْمَلُونَ خَبِيرًا، اور لوگو جو کچھ تسی پاویں چھپ کے کرو تے پاویں ایاں سامنے ہو کے کرو، اللہ تے تواڈے سارے کماں تو خبردار ہے نا، کھول کے سبحان اللہ۔ حضرات گرامی مسلم سوسائٹی اسلامی معاشرے دا حسن ہے کہ مسلمان بندے مر جاندے نے پر عدل تے انصاف دا ساتھ دین تو رک دے، عدل تے انصاف دا ڈٹ کے ساتھ دین تو رک دے۔ حضرات گرامی جدوں تک حضور دی امت عدل و انصاف دا ساتھ دین دی روے گی، اس امت دا کوئی والوی ونگا نہیں کر سکتا، ترقی دیاں راما تو انہوں کوئی نہیں روک سکتا۔ قبلہ میں گل کولوں نہیں کر کے جاواں گا، حضور دی حدیث مبارکہ شامل خطاب کرنا جانا، مسند ابی اعلی موصلی دار المأمون للتراث دمشق دا چھاپا، کل جلداں اس کتاب دیاں 13، جلد نمبر 7 پیج نمبر 98، حدیث دا نمبر 4040، ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم لا تزال هذه الأمة بخير ما إذا قالت صدقت وإذا حكمت عدلت وإذا استرهمت رحمت أو كما قال عليه السلام۔ در یتیم تاجدار نبوت و ختم نبوت نے زلفاں لہرا کے مسکرا کے صحابہ دی جانج وچ لاڑا بن کے ارشاد فرمایا لوگو جدوں تک میری امت 3 کام کر دی رہے گی، میری امت دی ترقی دیاں راواں وچ دنیا دی کوئی طاقت رکاوٹ نہیں بن سکتی، روڑے نہیں اٹکا سکتی۔ حضور کیڑے کیڑے کام فرمایا اذا قالت صدقت، او میری امت جدوں بولے سچ بولے
سبحان اللہ اونچی آواز سے یار اذا قالت صدقت ویسے سیگے میرے آقا کریم علیہ السلام نے واحد مؤنث غائب دے بولے لیکن مراد وے حضور فرماندے نے میرے امتی جدوں بولن حق بولن تے سچ بولن دوسری چیز حضور فرماندے نے اذا حکمت عدالت میری امت جدوں فیصلہ کرے عدالت والا کرے عدل تے انصاف والا کرے تیسرا کام اذا استرحمت رحمت میرے امتیاں کولوں جدوں کوئی ماڑا بندہ رحم دی اپیل کرے رحم دا مطالبہ کرے میری امت دے لوگ او دے تے رحم کر دین حضور فرماندے نے جدوں تک میری امت تین کام کر دی رہے گی او دنیا دی کوئی طاقت میری امت دی ترقی وچ حائل نہیں ہو سکتی میری امت دا وال بھی ونگا نہیں ہو سکتا میرے دوستو توجہ تے پیار نال سماعت کرنا گل تے میں کرنی ہے پاکستان دے اور مسلم کنٹریز دے حکام دی حکمرانہ دی گل کرنی ہے لیکن اپنی ذات وچ بھی ہر بندہ ایک حاکم دی شکل رکھ دے ہر بندہ سربراہ کسے نہ کسے کمپنی دا کسے نہ کسے گھر دا کسے نہ کسے طبقے دا ہر بندے نو اللہ نے حکومت دی باغ ڈور دیتی ہے میں گل کولونی کر کے جاواں گا ہر بندے نو ذمہ داریاں نبھانیاں پینیاں نے تے قیامت دے دن انہوں پوچھ تاچ ہونی ہے حال وقار حضرات قیامت دے دن تفتیش ہونی ہے تے انہوں کن پکڑائے جانے نے میں گل کولونی پیا کردہ حضور دی حدیث مبارکہ پیش کرن لگا صحیح البخاری شریف بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 7158 سماعت کریو ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الا کلکم رائم وکلکم مسئول عن رعیتہ فالامام الذی علی الناس رائم وہو مسئول عن رعیتہ والرجل رائن علی اہل بیتہ وہو مسئول عن رعیتہ والمرأة رائیت علی بیت زوجہا وولدہ وہی مسئولت عنہم وہی مسئولت عنہم وعبد الرجل رائن علی مال سیدہ وہو مسئول عنہ علی فکلکم رائم وکلکم مسئول عن رعیتہ او کما قال آباد رہی قبلہ سے صرف پولیس دی وردی ویخ کے کہنے ہیں جی ایس پولیس مین نے اپنے فرض نل وفا نہیں کی تھی انہیں اپنی ذمہ داری بطریق احسن نہیں نبھائی قبلہ آباد رہی ہے اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے میرے دوستو اسی نیلیاں پیلیاں وردیاں ویخ کے بندیاں دے تھلے کرسیاں ویخ کے اعتراضات دے پٹارے کھول دینے ہیں ساڑی کیڑی گالے پاکستان دے میرے سونے ویران دی موبائل تے سگنل نہیں آندے تے تاں بے کے حکمرانہ نو گالیاں کڑنیاں شروع کر دیں دینے نالی باروں بند ہوگی کھولنی نہیں بس حاکمہ نو گالاں کڑنیاں نے سولنگ ٹوٹ گیا توڑیا بھی اپنی بچیاں نے ہندے بے کے بازار وچ کھلو کے بڑیاں بندیاں دے وچ کھلو کے حکمرانہ نو گالاں دینیاں شروع کر دینے میرے دوستو اسی بھی اپنی ذات وچ کسے نہ کسے رنگ حاکمیت حکومت دی باغ ڈور سنبھالی ہوئی ہے میں نہیں پیا کہندہ آقا کریم فرماندے نے لوگو الا کلکم رائم و کلکم مسئول عن رعیتہ او لوگو سن لو تواڈے وچوں ہر بندہ کسے نہ کسے اعتبار نال محافظ ہے قیامت دے دن انہوں دی رعیت دے بارے وچ پوچھیا جانا ہے
حضور فرماندے نے فالامام الذی علی الناس رائل جس بندے نو حاکمیت دتی جاندی ہے تاج و تخت اللہ دی قدرت دی طرف عطا کیتا جاندا ہے وہو مسئول عن رعیتہ قیامت دے دن اللہ دی عدالت دے کٹہرے وچ کھلار کے انہوں پوچھیا جانا ہے او دی رعایا دے بارے وچ دس تیری رعایا دے بندے پکھے ستے تے کیوں ستے دس تیری سلطنت وچ ظلم دے پہاڑ توڑے گے چودھریاں تے نمبرداراں نے غریباں نو دبائی رکھیا کھالے رات دی ہنیرے وچ تاریکی وچ توڑ کے اپنیاں پیلیاں نو نمبرداراں نے پانی لائے غریباں نو انجے ہی چھڑ دیتا دس تیری سلطنت وچ کیوں نہیں تو کوڑا برسایا کیوں نہیں توپاں تے فوجاں دے منہ امیراں والنو کیتے رعایا اتے ہون والے ظلم دی باز پرس ہونی ہے حاکم وقت کولوں مگر دوستو اگلی گل سماعت کرنا حضور فرماندے نے والرجل رائن علی اہل بیتہ او لوگوں صرف تاج و تخت والے بندے پوچھن تاچھن دے قابل نہیں ہونگے صرف انہاں کو لئیں تفتیشاں انویسٹیگیشنہ نہیں ہونگیاں سرکار فرماندے نے اپنی ذات وچ ہر بندہ اپنے گھر والیاں دا حکمران ہے ہر بندہ اپنے گھر والیاں دا محافظ ہے اپنے گھر والیاں دا رائی ہے اپنے گھر والیاں دا نگہبان ہے بیٹے سلامت رہو شاہ کوٹ تو میرے مرید محترم جناب برخوردار میرے پتر میرے بیٹے محمد عثمان قادری اپنے قافلے نل تشریف لے آئے پتر اللہ صدا سلامت رکھے آباد رہو باکرامت رہو تا قیامت رہو تے سلامت رہو خوش رہو پتر توجہ کریو حضور فرماندے نے ہر بندہ اپنے گھر والیاں دا نگہبان تے محافظ ہے او دی نگہداشت دے بارے وچ او دی رعایا دی نگہداشت دے بارے وچ قیامت دے دن اللہ دی عدالت وچ انہوں سوال کیتے جان گے حضور فرماندے نے والمرأۃ رائیۃ علی بیت زوجها وولدہ وہی مسئولۃ عنہم سرکار فرماندے نے ہر عورت ہر خاتون میں اپنے خامند دے کار دی او دے بچیاں دی نگہداشت تے پابند مامور ہے وہ اپنے کار دی حکمران ہے او دے کولوں بھی قیامت دے دن حساب لیا جائے گا لیکن قبلہ توجہ نل سماعت کرنا کوئی بندہ غلط فہمی دا شکار نہ ہو جاوے میرے جملے انو ایکسپٹ کر کے پترو تے مترو اس تو مراد اے نہیں کہ کسی ملک دی باغ ڈور بھی عورت دے ہاتھ چ پھڑائی جا سکتی ہے نا مسلم معاشرے دی اللہ رسول نو منن والے لوکاں دے ملک دی حاکم وزیر اعظم بادشاہ عورت نہیں ہو سکتی یہ فیملی لیول تے خاندانی سطح تے گل ہو رہی ہے کہ گھر دا نظام عورت دی مٹھی وچ ہوندا ہے ورنہ صحیح بخاری وچ لکھیا ہویا ہے جدو کسرا دی بیٹی نو لوکاں نے اہل فارس نے حکمران بنا لیا حضور نو دسیا گیا سرکار نے غصے وچ آ کے فرمایا اس قوم دا کدے بھلا نہیں جے ہونا او قوم کدے بھی فلاح تے بہبود تے رستے تے نہیں چل سکتی جیڑی اپنا حاکم کسی عورت نو بنا لوے گالے وے پترو عورت نہ جج بن سکتی ہے اسلامی معاشرے وچ نہ قاضی بن سکتی ہے نہ حاکم وقت بن سکتی ہے کیونکہ عورت خون خراب برداشت نہیں کر سکتی عورت دے سینے وچ دھڑکن والا دل اللہ نے بڑا نرم بنایا ہے وہ تے کسے نو خون وچ ڈبی ہوئی انگلی ویکھ لوے تے تاں طرف جان دی ہے لہذا پترو اسلامی معاشرے دا حسن جے اللہ رسول دے حکماں دے مطابق فیصلہ اے وے عورت گھر دی چودرہن ہوندی ہے بندہ باہر دا چودھری ہوندا ہے سبحان اللہ اونچی آواز نہ توجہ ہے سب دی پڑھا حدیث پاک دا اگلا جملہ
عورت کو پوچھیا جائے گا اپنا مال اپنے خامن دا مال کتھے کتھے خرچ کیتا ہی ویسٹ تے نہیں کیتا ضائع تے نہیں کیتا بورے پر کے اپنے خامن دی پرمیشن تو بغیر میکے تے نہیں بھیجے ناراض تے نہیں ہو گئے قبلہ ہاں ہر حاکم کولوں سربراہ کولوں نمائندے کولوں ذمہ دار کولوں دیاں ذمہ داریاں دا ریسپونسبلٹیز دا حساب کتاب ہونا ہے یہ اسلامی معاشرے دا حسن ہے اور حضور فرماندے نے وعبد الرجل رائن وہو مسئول عنہ ملازم غلام نوکر اپنے آقا اپنے مالک دے مال دا نگہبان ناراض نہ ہو وہ جان دی امان پاواں تے قرض کراں اے ساڈے چونکہ پاکستان دی بہت ہی عوام غریب ہے تے اسی جڑے غریب لوگ ہاں اسی سارا ملبہ امیراں تے سٹ دنے کسی نے نویں گڈی لے لئی کوٹھی بنا لئی ایویں اونوں بددعاواں دئی جاواں گے کسی نے چنگے کپڑے پا لے ایویں اونوں بددعاواں دئی جاواں گے سڑی جاواں گے اور ملازم بندے پتہ کی کردے نے وہ کہندے نے حساب کتاب تے سارا امیراں کولوں ہونا ہے اسی گڈی چ چوری جی موبائل کڈ کے ویچ لئیے سانو تاویں چھٹی اسی سواریاں بھائیے 150 دیہاڑی چ 130 دا حساب دئیے مالک نو تے 20 دا کنڈکٹر تے ڈرائیور رل کے کھا جان کپڑے دی دکان تے جتیاں دی دکان تے سبزی منڈی وچ غلہ منڈی وچ اے دیہاڑی چ ملازم کتنی پھٹی لکھدے نے مالکاں دی پھر جنتی دو سجدے کر کے کہندے نے اس تے ماڑے پیدا کیتے گئے ہیں پترا سرکار فرماندے نے ماڑے کولوں میں حساب ہونا ہے ملازم نو نوکر نو اللہ پاک نے او دے مالک دے مال دا نگہبان بنایا ہے انہوں بھی پوچھیا جانا ہے مالک نال دغا کر کے آیا ہے کہ وفا کر کے آیا ہے ایو جیاں تقریراں بھی سن لیا کرو کدی کدی سبحان اللہ اچھی آواز نال حضور نے مکدی گل مکائی فرمایا لوگو الا فکلکم رائم وکلکم مسئول ارجعیتہ خبردار میرے امتیو تواڈے وچوں ہر بندہ ذمہ دار ہے اودیاں ذمہ داریاں دا قیامت دے دن دے کولوں سوال کیتا جانا ہے میرے دوستو اسی سارے بندے اپنیاں ذمہ داریاں بطریق احسن نبھائیے اللہ سانو توفیق دے وے لیکن پترو میرے مترو حاکم دی ذمہ داری ڈبل ہوندی ہے حاکم اولاد دی طرح پالے اپنے بچیاں دی طرح پالے اپنی رعایا نو میں نہیں پیا کہندا حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ بیٹے نے میرے نے فرمائش کی تھی شاہ کوٹ والے نے کئیاں دنوں تو کئی میرے خیال سال تو ہوتے ہو گیا ہے میں انشاءاللہ جلدی بیٹے اس عنوان تے تقریر کراں گا تقریر دا عنوان ہوے گا سیرت سیدنا عمر بن عبدالعزیز لیکن ایتھے چھوٹی جی گل عثمان قادری دے نام کرنا جانا حضرت عمر بن عبدالعزیز نے اپنے وقت دے کسے عالم دین کو لو پوچھیا سی عالی جا اے تیری ارشاد فرماؤ قرآن و سنت دے مطابق اقتدار اگر کرنا ہوئے تے کنج ہوئے گا اس عالم دین نے پگڑی درست کر کے مسکرا کے بڑی پیاری گل کی تھی انہیں آکیا خواجہ جی انج کرو اپنے تو چھوٹے بچیاں نو اپنی رعایا دے بچیاں نو اپنیاں تیاں تے اپنے پتر سمجھ لو اپنے برابر دیاں نو اپنیاں پہنا تے اپنے پرا سمجھ لو اپنی رعایا دے بزرگاں نو ماپے سمجھ لو اقتدار آپ ہی سدھا ہو جائے گا ہن ویکھو قبلہ الا ماشاء اللہ حکمران سانو تیاں پتراں دی جگہ تے رکھ دے نے ماں باپ دی جگہ تے رکھ دے نے ویراں دی بہناں دی جگہ تے رکھ دے نہیں نہ رکھ دے اللہ توفیق دے وے مثالاں تے وڈیاں وڈیاں حکمران دیندے نے عمر بن خطاب دیاں گلاں کر دیو کون نیسا کرے گا میرے نبی دے نوکر دیاں اللہ اللہ علامہ ابن جوزی علیہ الرحمہ عجون الحکایات وچ لکھ دے نے دیگر کتب رقاق دے اندر اے واقعہ موجود ہے جدوں رات پہ جاندی ہے مدینہ شریف دے لوگ سون جاندے نے حضرت عمر بن خطاب پیس بدل کے ماڑے جے کپڑے پا کے معمولی حلیے دے نال اپنے ذاتی غلام حضرت اسلم نو نال لے کے مدینے دے بازاراں وچ پھر دے نے او کدھر اج رات بھی کوئی بھکھا تے نہیں سو گیا کوئی آج رات پکا تے نہیں سو گیا تائیں تے کہنے کہ دین نبیدہ یتیم اتے روے تے کرلاوے کتھوں آوے
عمر بہادر جیڑا روندیاں نو گل لاوے عمر بن خطاب اپنے ذاتی غلام نو نال لے کے قبلہ آباد رہیے بابا جی گزر دینے پہ ایک گھر دے قریب تو گزرے دیکھیا اگ دا پامبڑ اگ دا مچ پیا بلدائے ایک بیوہ عورت نے چلے تے ہانڈی رکھی ہوئی ہے قریب ننگ دھڑنگ چھوٹے چھوٹے بچے بیٹھے ہوئے نے تے روئی جاندے نے بڑیا ہانڈی وچ ڈوئی پہ پھیر دیئے حضرت عمر بن خطاب نے اجازت لئی مائی نو پوچھیا اماں رات دے اس پہر اگ جلا گئے اپنے بچیاں نو نال لے کے کیوں پہ جاگ دیئے مائی رو کے کہندیے وے اجنبی پشانیاں نہیں وے پردیسی پترو میں ایک بیوہ عورتاں اے میرے یتیم بچے نے میرے گھر وچ کھان نو کچھ بھی نہیں میں خالی پانی ہنڈی چپا کے چولہے تے چڑھایا ہے اپنے بچیاں نو طفل تسلی دین واسطے کہ اے اڈیک وچ کہ کوئی شے ساڈی ماں پکاندی ہے پئی اڈیک دیاں سو جان گے اج دی رات بھی اللہ دے کرم نال گزر جائے گی اللہ پوچھے عمر ابن خطاب نو جے دے ہاتھ وچ اللہ نے حکومت اقتدار دی باغ ڈور دتی ہے عمر نو ساڈی بھوک دا اندازہ نہیں اونوں ساڈی خبر نہیں اونوں ساڈی پرواہ نہیں امیر عمر بن خطاب دیاں ہچکیاں بج گئیاں رو کے کہندے نے نی بوڑھی اماں عمر نو کی پتا اونوں کی پتا تواڈے کی حالات نے اماں دو کڑیاں انتظار کری میں ہونے گیا تے ہونے آیا حضرت عمر بیت المال وچ پہنچے گلے دالاں جو موجود سی گھی چربی جو موجود سی سارا ایک بورے وچ پایا بورا بھر کے جدوں اپنے لک تے موڈیاں تے رکھیا اسلم قدم چوم کے کہندے حضور میں تہاڈا غلام ہاں اے بورا میں چک کے بڑیا بیوہ دے کر چھوڑ کے آواں گا حضرت عمر نے جلال وچ آ کے رو کے فرمایا پیچھے ہو جا اج میرا وزن چکے گا قیامت والے دن کون چکے گا تم آج تے میرا وزن چکے گا قیامت والے دن کون چکے گا حضرت عمر بن خطاب اگے چشم فلک نے نظارہ ویکھیا پچھے پچھے غلام موٹے تے بوری اٹھائی ہوئی ہے بیوہ عورت دے گھر دے قریب گئے اجازت لئی اندر گئے گلے کڈ کے دتے اماں چھیتی چھیتی ہانڈی بنا جلدی نل پانی پایا وقت دا امیر 22 لاکھ مربع میل تھے جدے نام دا سکہ چل دے جدی عزت دے نعرے پرچم بلند نے تے لہرا رہے نے نعرے بج رہے نے حضرت عمر فاروق نے کنالی چ آٹا پایا پانی پایا اپنے دستے ولایت نل گننا شروع کیتا گن کے روٹی اپنے ہاتھ نل بنائی پروس دیتی کھانا بچیاں نے کھادا بیوہ عورت نے کھادا چولی اڈ کے کہندی ہے پردیسی پترا اللہ کرے عمر بن خطاب دی جگہ تے مدینے دا حاکم تو ہوئے حضرت عمر دیاں ہچکیاں بج گئیاں فرمایا نی اماں جدے شکوے پہ کرنی ہے میں مصطفیٰ دا غلام عمر بن خطابیاں میں عمر بن خطابیاں اماں سانو معافیاں دے دے سانو پتہ ہی نہیں لگا اماں سانو معافیاں دے دے ریگولرلی باقاعدگی دے نال ٹائملی تیرے بوے دے دروازے تے ہفتہ وار مہینہ وار راشن پہنچ جایا کرے گا اماں سانو بد دعاواں نہ دیویں دعاواں وچ یاد رکھی علامہ ابن جوزی لکھ دینے بچیاں نے جدوں کھانا کھا لیا حضرت امیر عمر بن خطاب نے ہتھاں دیاں تلیاں زمین تے رکھیاں اپنیاں لتاں دے گوڈے زمین تے رکھے قبلہ نبی پاک دا دیوانہ بچیاں نو ہسان دی کوشش کر رہے ہیں بچے مسکرائے امیر عمر بن خطاب نے سلام آکھیا ہاتھ چاڑے تے ٹر پے پیچھے پیچھے اسلم ہاتھ چم کے کہندے 22 لاکھ مربع میل دے حاکم مسلمانہ دے خلیفہ وقت دے امیر مصطفیٰ دے غلام مدینے والے تھوڑا حیا کر دینے دنیا دے متکبر تے بد مزاج لوگ تھوڑے تو ڈر دینے حضور اے دومیں لتاں زمین تے گوڈے منہ دے مار کے ہتھاں دیاں تلیاں لا کے بچیاں نو ہسا رہے سو کیوں
عمر بن خطاب مدینے دے بازار وچ اندھیرے وچ رو کے بولے کیونکہ میری وجہ تو نہ بچیاں دیاں اکھاں وچ اتھرو آئے سے میں چاہندا سا میری وجہ تو انہاں بچیاں دے چہرے تے مسکراہٹاں وی آ جان صدقے جامع میرے دوستو حضرت امیر عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا ایک قابل تحسین عمل دس دے حکمران نو اللہ جڑے ملکی خزانے عطا کر دے انہاں خزانیاں وچ غریباں دا حصہ ہوندے قبلہ میں دلیل نال گل کر رہا میں گولوں نہیں کہہ رہا او دے وچ غریباں تے ماڑیاں دا حصہ ہوندے اے نہیں کہ بڑے بڑے وزیراں نو دئی جاؤ جنہاں نو اگے کسی چیز دی تھوڑ نہیں جنہاں دے مربے زمیناں دے ہوندے نے انہاں نو تنخواہاں دئی دو کرونا دے وچ ماڑا پس گیا بندہ غریب طبقے دے بندے 10-10 ہزار تنخواہ لین والے پس گئے ڈیوٹیاں ختم ہو گئی گھراں چ بہ گئے اور روٹی پانی نو ترس گئے لیکن بڑے بڑے مگر مچھاں نو پیٹرول فری ملدا رہیا گڈیاں فری ڈرائیوراں دیاں تنخواہاں گورنمنٹ پے کر دی رہی انہاں مگر مچھاں نو کھلاندے ہو غریباں دے منہ چوں لقمہ کھوندے ہو اللہ دی عدالت وچ کھلو کے حساب دینا پینا جے حکمران نو اللہ جو ملکی خزانے عطا کر دے او دے چ ماڑیاں دا حصہ ہوندا ہے اللہ دی امانت ہوندی ہے اللہ نے ڈرافٹ بھیجیا ہوندے غریب بندیاں واسطے قرآن سنیو اللہ دا قرآن سنیو میں صدقے جاواں 5واں پارہ سورۃ النساء دی آیت نمبر 58 ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلہا وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ نِعِمَّ مَا يَعِظُكُمْ بِهِ إِنَّ اللَّهَ كَانَ سَمِيعًا بَصِيرًا ارشاد فرماندا ہے امانتاں اونا امانتاں دے حقداراں دی طرف پہنچا دے او لوگو مسلمانوں جدوں فیصلے کرو تے حق تے سچ دے فیصلے عدل تے انصاف دے فیصلے کرو ان اللہ نعم یعظکم بہ ویکھو اللہ کیڈی سونی تانوں نصیحت پیا کردا تے جو تسی کر رہے ہو اللہ سب کچھ ویکھدا ہے اللہ ویکھن والا بھی ہے اللہ سنن والا بھی ہے میں صدقے تے قربان جاواں اسی واسطے میں کہہ رہا حاکم وقت نو اللہ جو ملکی خزانے عطا کر دینے انہاں وچ غریباں دا حق ہوندا ہے اللہ دی امانت ہوندی ہے جڑی غریباں تک پہنچانا حاکم وقت دا فرض ہوندا ہے باقی رزق تے ساریاں نو اللہ ہی دیندا ہے جنہاں نو گل پسند آئی ہے سینہ چوڑا کر کے کہن گے سبحان اللہ اسی واسطے حضرات گرامی میں لکھی ہے کہ تیرا دتا ہویا ہر کوئی کھاوے تیرا دتا ہویا ہر کوئی کھاوے اے علا کلی شیء قدیر کہنے تیرا دتا ہویا ہر کوئی کھاوے تیرا دتا ہویا ہر کوئی کھاوے اے علا کلی سب بولو نا یار کہو نا تیرا دتا ہویا ہر کوئی کھاوے اے علا کلی قدیر ہر کوئی گن تیرے گاوے ہر کوئی گن تیرے گاوے اے علا کلی شیء قدیر نعرہ مار کے کہنے اے علا کلی قدیر اے علا کلی دریا دے غوطے لاواں میں مچھراں کولوں اونوں مراویں
فرعون بھی تخت تاج حاصل کر کے مغرور ہو گیا نا، ماریا کہ نہیں ماریا اللہ نے؟ نمرود بھی مغرور ہو گیا، گھمنڈی ہو گیا، خدائی دعوے کرن لگ پیا۔ اللہ پاک جل شانہ نے پھر نشان عبرت بنایا کہ نہیں بنایا؟ بچ دریا تے گوتے لما میں مچھراں کولوں اونو مراویں آکڑا جڑا تینوں وکھاوے۔ چھڈو یار تسی اجے بھی نہیں بولے۔ آکڑا جڑا تینوں وکھاوے، آکڑا جڑا تینوں وکھاوے، اے علا کلی قدیر۔ آکڑا جڑا تینوں وکھاوے، آکڑا جڑا تینوں وکھاوے، اے علا کلی شیء قدیر۔ ہر کوئی گن تیرے گاوے، اے علا کلی احسان تیرا۔ ہاشمی پڑھ کے قرآن تیرا، تیرے اگے سر کیوں نہ جھکاوے، اے علا کلی۔ شکریہ قبلہ توجہ تے انہیں ماکنل سماعت کرنا ذرا۔ جنہ لوکاں نے عدل و انصاف کیتا اونا دیاں شانہ ویکھن والیاں ہون گیاں، ایتھے بھی اونا نو رنگ لگ جاندے نے، اوتھے بھی اونا نو رنگ لگ جان گے۔ میں گل کولونی کر کے جاواں گا جامع ترمذی شریف دی حدیث نمبر 1329 پیش خدمت ہے۔ ان ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم ان احب الناس الى اللہ یوم القیامت واقربهم وفی روایت وادناهم منہ مجلسا امام عادل وابغض الناس الى اللہ یوم القیامہ وابعدهم منہ مجلسا امام جائر او کما قال علیہ السلام۔ حضور تاجدار کشور رسالت ارشاد فرماندے نے جنہ لوکاں نے انصاف کیتا او لوکو جنہ لوکاں نے عدل کیتا، عدل کرن والے حکمران کل قیامت دے دن اللہ نو سب تو زیادہ محبوب بھی ہون گے، اللہ دے سب تو بہتے قریب بھی ہون گے، اللہ دے سب تو بہتے محبوب بھی ہون گے۔ مقسطین منصفین عدل کرن والے بادشاہ، عدل کرن والے حکام اللہ دے سب تو بہتے محبوب بھی ہون گے، اللہ دی رحمت دے نزدیک بھی ہون گے۔ حضور نے وعیداً ارشاد فرمایا وَإِنَّ أَبْغَضَ النَّاسِ إِلَى اللَّهِ يَوْمَ الْقِيَامَةِ وَأَبْعَدَهُم مِّنْهُ مَجْلِسًا إِمَامٌ جَائِرٌ۔ تے جڑے حکمران لوکاں تے ظلم کر دینے، تشدد کر دینے، لوکاں دا حق انہاں تک بر وقت پہنچان دینی، پورا پہنچان دینی۔ حضور فرمان دینے کل قیامت دے دن اللہ دے ہاں سب تو بہتے مبغوز تے مغضوب اوئی بندے ہون گے، ظالم حکمران سب تو بہتا ابعدہم من اللہ منہ مجلسا، اللہ پاک تو سب تو بہتے دور ایک کمینے ہون گے جنہاں نے تاج و تخت دے نشیاں وچ چور ہو کے حکومت دی باغ ڈور سنبھال گئے، پبلک تے ظلم کی دے اور لوگوں ظلم ہی ہندے، ظلم کرن والیاں دا انجام ایتھے بھی برا ہے، اوتھے بھی عبرتناک ہوئے گا۔ صحیح بخاری وچ حدیث مصطفیٰ موجود ہے، سرکار فرماندے نے الظلم ظلمات یوم القیامہ، لوگوں قیامت دے دن ایک ظلم صرف ایک نہیں ہوئے گا، کئی سارے ہنیریاں تے تاریکیاں دے برابر ہوئے گا، کیونکہ ظلم کرن والا بندہ بیک وقت حقوق العباد وچ بھی ڈنڈی مار رہا ہوندا ہے، حقوق اللہ وچ بھی ڈنڈی مار رہا ہوندا ہے، لوکاں دا حق بھی کھا رہا ہوندا ہے، اللہ
اللہ دے حکماں نو توڑ بھی رہا ہوندا ہے میرے دوستو ظلم کرن والیاں دا ایتھے بھی بھلا نہیں ہوندا اوتھے بھی بھلا نہیں ہوندا میرے آقا دی حدیث سنی صحیح بخاری شریف وچ موجود ہے عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال بعث رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم معاذ رضی اللہ عنہ الى الیمن فقال اتقی دعوت المظلوم فإنها لیس بینہا وبین اللہ حجاب او کما قال سرور کائنات نے گورنر بنا کے حضرت معاذ بن جبل نو سوئے یمن جدو روانہ کیتا حضرت معاذ نو نصیحت کیتی بابیو اتنی سونی نصیحت کوئی استاذ اپنی شاگرد نو نہیں کر سکتا کوئی پروفیسر اپنی سٹوڈنٹ نو نہیں کر سکتا کوئی ماں اپنی دھی نو نہیں کر سکتی کوئی باپ اپنے پتر نو نہیں کر سکتا جتنی سونی نصیحت نبی اپنے امتیاں نو کر سکتے فرمایا اے معاذ بن جبل اتقی دعوت المظلوم مظلوم دی بد دعا کولوں ڈردا رہی فانھا لیس بینھا وبین اللہ حجاب جدوں مظلوم بد دعا کردا ہے نا او دے منہ وچوں نکلن والی دعا اور عرشاں فرشاں دے خدا دے درمیان کوئی پردہ تے حجاب نہیں ہوندا دوستو ظلم نہ کریو کسے دا حق نہ ماریو خاص طور تے حاکماں نو ظلم کرنا پھبدا نہیں اللہ دی قسمیں حاکماں دے نام اولاداں دی وجہ تو شہزادے شہزادیاں دی وجہ تو سلامت نہیں رہندے حاکماں نو لوگ یاد رکھ دے نے تے انہاں دے عدل و انصاف دے سبب انہاں نو یاد رکھ دے نے علامہ امام فخر الدین رازی علیہ الرحمہ دی تفسیر قرآن جنہوں تفسیر مفاتیح الغیب کیا جاندہ ہے تفسیر رازی بھی کیا جاندہ ہے اور تفسیر کبیر بھی کیا جاندہ ہے ویسے میں دے پچھلیاں تقریرہ چ بیروت دے حوالے دیندہ رہا چھپی ہوئی دے اس کتاب دے لیکن میں انہوں ایک نوی کتاب منگوائی ہے چھاپا ہوئی ہے لیکن 11 جلدہ وچ کوئٹہ تو مکتبہ رشیدیہ علیہ نے چھاپی ہے عربی زبان دی کتاب تفسیر فخر الدین رازی یہ دی جلد نمبر 1 صفحہ نمبر 206 اور 207 تے موجود ہے فارس دا بادشاہ نوشیروان فارسی وچ نوشیروان اور عربی چ انوشروان ایک دیاڑے ہے غیر مسلم سی لیکن اے دے دل تے سٹ کنج لگی سچی توبہ کنج کیتی ایک دیاڑے اپنے سپاہیاں نال نکلیا شکار کھیڈن واسطے ٹردیاں سپاہیاں تو بچھڑ گیا جدو بچھڑ گیا نا تے اپنی ہی سلطنت تے کسے دور دراز علاقے چ چلدا پہنچ گیا اگے آیا ایک باغ دے وچ جدو انٹر ہویا فلما داخل ذالک البستان جدو اندر بڑھیا تے ویکھیا کتار در کتار اناراں دے خوشبودار خوشنما بوٹے لگے ہوئے نے بوٹیاں تے پکے انار بادشاہ نو پیاس بھی بڑی لگ گئی ہے دور تک پانی دا کوئی چشمہ نظر نہیں آیا پیاس بڑی لگی سی ایک بچے نو ویکھیا تے بچے نو کہندا ہے بادشاہ اپنا تعارف نہیں کرایا تے او لوگ پرانے لوگ چنگے ہوندے سن او اجنبیاں نو اللہ دی رحمت سمجھ دے سن مہماناں نو میزبان بن کے رجا کے روٹی شوٹی کھوا کے بھیج دے سن اے تے ہن نیر مچ گیا نا کہ ساڈے بندے ہن کہندے نے جی دکان تے آ جاؤ مہمان آ جائے کوئی بندہ گاہک آ جائے چاچے دا پتر ہوے ماموں دا پتر ہوے کہندے نے سنا چاہ پینی ہو کہ پانی پینا ٹھنڈا یا گرم ہن میرا خیال ہے کہ غیرت والا بندہ کوئی بھی ایڈا تے نہیں تھڑیا ہوندا جڑا کہے کہ بھی چائے منگوا لے یا پانی منگوا لے لہذا پوچھیا نہ کرو منگوا کے اگے رکھ دیا کرو جنہاں نوں گل پسند آئی ہے سبحان اللہ بول جڑے بندے دائی حلیمہ سعدیہ دی ڈاچی دی ٹور سنن واسطے آئے نے او بندے چپ کرو جڑے اللہ دا قرآن سرکار دی سچی شریعت سنن واسطے آئے نے بولو سبحان اللہ حضرات گرامی بادشاہ نے آکھیا پتر اعطینی رمانتم واحدتن اگر ممکن ہو سکے دے منو ایک انار دا دانا دے دے او منڈا جھٹ پٹ گیا پلیٹ پھڑی ہاتھ چک خوشبودار خوشنما دانا توڑیا سرخ رنگ دا انار دا پلیٹ چرا کے اجنبی نو یعنی بادشاہ نو پیش کر دیتا بادشاہ نے جدو توڑ کے جدو ویکھیا ایڈے ایڈے موٹے دانے تے خوشبوواں بکھر گئیاں پورے بوستان وچ صدقے جاواں بادشاہ
اللہ دی قدرت ویکھی مسکرا کے اللہ دی تعریف کرن لگ پیا ایک دانا چکیا جدو منہ وچ پایا ویکھیا تے حیران رہ گیا جتنا سونا رنگ سی اتنا سونا ٹیسٹ شہد نالوں مٹھا ہے بادشاہ دے دل وچ ظلم دا خیال آ گیا چور آ گیا سوچدا ہے اتنا قیمتی باغ ہی نے کی کرنا ہے منڈے نے میں ہنے جاواں گا اپنے سپاہیاں نو کہاں گا آؤ قبضہ کر لو اس باغ اتے انہوں کدھر علاقہ غیر جو ماڑی موٹی کو ریتلی زمین دا ٹکڑا دے دیاں گے ساڑھے حاکم انجے ہی کر دینے نا سنیو ذرا یہ دونوں شیروان نے دل وچ ظلم دا عزم کر لیا ارادہ کر لیا حضرات گرامی سوچ دائے میں قبضہ کرا کے انہوں اپنی کسٹڈی وچ اپنی نگرانی وچ رکھ لواں گا میں تے میری ملکہ تے میریاں شہزادیاں تے شہزادے ٹھنڈے میٹھے انار کھایا کریں گے اتنا خیال آیا نا ادھر انار کھاندیاں مک گیا منڈے نو کہندا ایک انار ہور نہیں دیندا منڈے نے جا کے پلیٹ اگے کی تھی ایک ہور انار توڑیا اسی درخت دی اسی شاخ تو لے آ کے پیش کیتا بادشاہ نے بھنیا جدو انار ویکھیا تے سکا سڑیا دانے وچ سکے سڑے جدو منہ چ رکھیا تے کڑوا تے ترش تے کھٹا ٹھوک کے کہندا ہے او پترا کو ٹہنی بدل لئی ہو یا درخت بدل لئی انہوں نے کہا اللہ دی قسم اجنبیہ ٹہنی بھی ہوئی ہے درخت بھی ہوئی ہے کی گل ہے کوڑا لگا ہے ترش لگا ہے کھٹا لگا ہے ہاں کہندا ہے میری بصیرت دستی ہے کہ ساڈے ملک دے بادشاہ دے دل وچ ظلم دا ارادہ آ گیا ہے او دے ظلم دے ارادے دا اثر او دی سلطنت وچ لگن والے فروٹاں تے سبزیاں تے بلاں تے درختاں دیاں ٹہنیاں تک بھی پہنچ گیا او حکمرانوں اپنیاں نیتاں سدیاں کرو برکتاں تانیاں جے تواڈیاں نیتاں سدیاں ہو گئیاں صدقے جاواں نوشیروان بادشاہ سر تو لگ کے پیراں تک کب گیا اللہ کولوں معافیاں منگن لگ پیا توبہ کیتی منڈے نو چیک کرن واسطے کہن لگا ایک پھل ہور توڑ کے لیا منڈے نے پلیٹ وچ انار رکھ کے ہور اسی شاخ تو اسی درخت تو دتا جدوں نے توڑ کے چکھیا پہلے انار نالوں میں ود کے شیریں صدقے جاواں پھر اس بادشاہ نے علامہ فخر الدین رازی علیہ الرحمہ اور علامہ حقی علیہ الرحمہ دی روح البیان پہلے پارے دی سورۃ الفاتحہ دی آیت مالک یوم الدین دے تھلے لکھیا ہے کہ اللہ دے پیارے حبیب نے ایدی تعریف کی تھی اور حضور نے ماننل ارشاد فرمایا ولدتو فی زمن الملک العادل لوگو میں آمنہ دے لال دا میلاد عدل کرن والے بادشاہ دے زمانے وچ ہویا ہے اگرچہ اے بندہ ایمان نہیں انہیں قبول کیتا اگرچہ مسلمان نہیں اے غالباً اگ پرستی انہ دا مذہب سی لیکن میرے دوستو نبی پاک علیہ السلام نے اے دے انصاف دی بابت دی تعریف کی تھی میں صدقے جامع انہیں سچی توبہ کی تھی تے پھر اے دا انصاف کس لیول دا انصاف یہ دا عدل کس درجے تے کس سطح دا عدل سی علامہ ابو بکر بدر القریشی علیہ الرحمہ نقل کر دینے اس بادشاہ نے کچھا سارا محل بنایا محل وچ ہر سہولت نے رکھی بڑے بڑے کمرے ہوادار بنائے وچ سونے دروازے سونیاں کھڑکیاں مخملی ریشمی بستر تے پردے وچ فوارے لگوائے باغیچے لگوائے لوگ جدوں ویکھن آئے ایک وزیر نے سارا محل ویکھیا ایک نکر ٹیڈی کہنے لگا بادشاہ سلامت سارا محل تو اڈا سونا پر اے نکر ٹیڈی عجب لگ دیئے پھٹی لگ دیئے یہ دی کی وجہ ہے یہ نکر ٹیڈی کیوں رکھی جے مستریاں دی غلطی ہے راجاں دی غلطی ہے مزدوراں دی غلطی ہے بادشاہ ہس کے کہنے لگا نا مستریاں تے مزدوراں دی غلطی نہیں میرے محل دی اس نکر دی باہر والی سائیڈ تے ایک بڑیا دا چونپڑا ہے اسی او دے کلوں خریدنا چاہیا انہیں آکھیا میرے پرکھاں دی نشانی ہے میں اپنا ایک بسیدہ چونپڑا اپنا مکان نہیں بیچنا لہٰذا میں مستریاں نو آکھیا ایتھوں محل دی نکر ٹیڈی کر دیو او ٹیڈے محل برداشت ہوندے نے ٹیڈے دل برداشت نہیں ہوندے
قبلہ اپنا محل ٹیڑا کر لیا لیکن بڑیا تے ظلم نہیں کیتا انہوں عدل و انصاف دے نالو دا پورا حق دیتا او دی مرضی دے مطابق عدل بھرا فیصلہ کیتا انہوں کہندے نے انصاف انہوں کہندے نے عدل اے کاش ساڑیاں عدالتاں وچ بھی انصاف ہون لگ پوے پاکستان دا نام روشن ہو جائے پاکستانیاں دی توقیر اور وقار اور عزت بحال ہو جائے میں صدقے جاواں میرے دوستو توجہ دے پیار نال سماعت کرنا ذرا جنہ لوکاں نے حق تے سچ دا ساتھ دیتا جنہ نے عدل تے انصاف دے فیصلے کیتے انہاں حاکماں دے حکم پھر زمیناں نے بھی مننے دریا دیاں لہراں نے بھی مننے میں گل کولونی کر کے جاواں گا امام تقی الدین سبکی علیہ الرحمہ دی کتاب مستطاب الطبقات الشافعیہ عرب شریف دا چھاپا کل جلدہ 10 جلد نمبر 2 صفحہ نمبر 324 اتے موجود ہے حضرت عمر فاروق مدینے دی ترتی تے موجود نے ادھروں اچانک مدینے دی ترتی تے زلزلہ آگیا زمین زور زور کے ہلن لگ پئی حضرت فاروق اعظم نے تحمید خدا بندی دے نغمے علا پہ اللہ دی حمد و ثنا کی تھی ثم ضربہا بالتراتی اپنا کوڑا پھڑیا تے زمین اتے کھچ کے ماریا جملہ سن عادل بادشاہ عمر بن خطاب دا اپنا کوڑا مدینے دی زمین تے روب نل ماریا اللہ کو لو ڈر کے فرمایا اکری علم اعدل علیکی نی زمینیں رک جا میں محمد تا نوکر عمر تیرے تے انصاف نہیں کر دا کھول کے بولنا مرد بن کے سبحان اللہ یار تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم کیا ہوگا تاجدار ختم نبوت زمین نے کوڑا کھادا حضرت عمر دا حکم پایا اللہ دے حکم نل زمین اسی وقت ساکت ہو گئی جامد ہو گئی منجمد ہو گئی فریز ہو گئی بلکہ کیڑی کیڑی گل سناواں اس عنوان دے تحت قانون اور انصاف دی تے کیڑی کیڑی گل اپنے سینے وچ سنان تو بغیر ٹھکی چھپی لے جاواں ریاض الندرہ وچ لکھی ہوئے میں صدقے جاواں حضرت عمر فاروق دا عدل کتنا مشہور ہو گیا انہاں دیاں مثالاں دینیاں سوکھیاں انہاں دی سیرت نو اپنی سیرت دا جز بنانا بڑا اوکھا اور دریا دیاں موجاں نے آپ دی عدالت دے واسطے تسلیم کی دے میں گل کولونی کرانگا علامہ محب الدین طبری علیہ الرحمہ نقل کر دینے مصطفیٰ کریم دے غلام حضرت عمر بن خطاب دا سنہری دور آیا جنہ نے فرمایا سی دجلہ دے کنارے تے کسے بکری یا پیڑ دا بچہ کسے پیڑیے دے ظلم دا شکار ہو گیا میں عقیدہ رکھنا عمر نو اللہ دی عدالت وچے دا بھی حساب دینا پائے گا اور جنہ دے بارے وچ انگریز رائٹر مسٹر میور ویلیم لکھ دائے اگر 10 سال تک دنیا وچ عمر بن خطاب دا ہنٹر تے ڈنڈا رہ جاندہ اور پوری دنیا وچ کوئی غیر مسلم نہ رہندا جدروں نعرہ وجدہ نعرہ اللہ اکبر وجدہ نعرہ رسالت دی آواز بلند ہو لے میں صدقے جاواں حضور نبی کریم دے سچے غلام نے حضرت سعد بن نبی وقاص اور حضرت خالد بن ولید نو کمانڈر بنا کے ایک لشکر بھیجیا دارالحکومت جڑا سی کسرا دا دارالحکومت مدائن نو فتح کرن واسطے دوویں شہزادے اسلام دے سپوتر فرزندان توحید دا سر فخر نل بلند کرن والے حضور دے نوکر لشکر نو لے کے جدو مدائن ول ٹرے رستے چ دریائے دجلہ ہے جدو کنارے دریا تے پہنچے بیٹے کشتی کوئی نہیں بیری بیڑا کوئی نہیں تے پار لنگ کے مدائن وچ وڑنا ہے مصطفیٰ پاک دے نوکر بے قرار ہو کے کہندے نے اے خالد بن ولید سعد بن نبی وقاص ساڈے کولوں ہن صبر نہیں ہوندا جلدی جلدی او ویلا قریب آوے جدوں مدائن دے اچے اچے محلاں اتے محمد دی عزت دے پھریرے لہرا دے نعرہ رسالت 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 تاجدار ختم نبوت
میں صدقے جاواں حضرت سعد نے حضرت خالد نے جدوں اپنے لشکر دے سپاہیاں دا اے جذبہ ویکھیا اے جذبے مسلماناں دے سینیاں وچ ہوندے نہیں غیر مسلماں ہندوواں تے کافراں سکھاں دے سینیاں چ جذبے نہیں پائے جاندے حضرات گرامی جدوں اے جذبہ جہاد ویکھیا حضرت سعد اور حضرت خالد نے ایک دوسرے نال مشورہ کیتا مسکرا کے زلفاں لہرا کے کہندے تے پھر ویکھ دے کیو اللہ دا نام لے کے گھوڑے دوڑا دیو دجلہ دیاں لہراں دے اُتے گھوڑیاں دے سم رکھ کے تکبیر دے نعرے بلند کیتے حضرت سعد نے بڑی خوبصورت گل کیتی دریائے دجلہ نو مخاطب کر کے کہندے نے اوے دریائے دجلہ تو اللہ دے حکم نال چل دائیں تینوں محمد دی آبرو تے عزت و حرمت دا واسطہ تینوں ساڈے خلیفہ وقت امیر المومنین عمر بن خطاب دی عدالت انصاف دا واسطہ ساڈا رستہ نہ روکی رکاوٹ نہ بنی علامہ محب تبری لکھ دینے مصطفیٰ دے غلاماں دا سارا لشکر توحید و رسالت دے نغمے گاندا ہویا توحید و رسالت دے نعرے ماردا ہویا دریائے دجلہ پار کر گیا حضور دے کسے غلام دے پیراں وچ پئی ہوئی جُتی دا تلا وی گلا نہ ہویا ہاں دسمبر دا آخری دن تے ٹھنڈا موسم تے چادراں چ ہاتھ انج لکو کے نعرہ بھی ٹھنڈا جہا لایا جے ایک نعرہ مینوں سونا جہا سنا دیو پھر میں جانا تے میری تقریر جانے لاؤ جی نعرہ زندہ باد زندہ باد جڑا بندہ حضور دی عزت واسطے ہاتھ اٹھا سکتا ہے اٹھا کے کرے زندہ باد زندہ باد آہا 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 واہ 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 کیا کلیجہ ٹھار دیتا جے اللہ تو انہوں نواں سال ہے جڑا انگریزی سال جڑا چڑھ رہا ہے اللہ اس سال دیاں تو انہوں برکتاں بھرپور طریقے نہ لٹن دی توفیق عطا فرمائے اللہ تو اڈیاں روزیاں تو اڈے رزق حلال وچ نزول برکت فرمائے پریشانیاں مک جان دکھ مک جان سکھ ہی سکھ ہومن اسی واسطے تے حضرات گرامی پھر جڑا واقعہ سنیا جے دی عکاسی تے ترجمانی میں انج کیتی ہے میں لکھے ہے کہ کسرا کی فوجوں پہ بھی دجلہ کی موجوں پہ بھی کسرا کی فوجوں پہ بھی دجلہ کی موجوں پہ بھی کہہ لو نا یار کسرا کی فوجوں پہ بھی دجلہ کی کسرا کی فوجوں پہ بھی دجلہ کی موجوں پہ بھی جڑا بندہ اگلے مصرے تے نہ بول سکیا میں سمجھاں گا انہوں میری 1.5 گھنٹے دی تقریر سمجھ وچ نہیں آ سکی کسرا کی فوجوں پہ بھی دجلہ کی موجوں پہ بھی طاری ہے جن کی دہشت حضرت فاروق ہے نعرہ مار کے کہنے طاری ہے جن کی دہشت حضرت فاروق مطلوب ماہ نبوت حضرت فاروق ہیں محبوب اہل سنت حضرت فاروق دور فاروقی میں تھے
ہر سو اسلام کے ڈنکے دور فاروقی میں جے ہر سو اسلام کے ڈنکے دین اسلام کی شوکت مرحبا حضرت فاروق ہے دین اسلام کی شوکت حضرت ہے دین اسلام کی شوکت حضرت فاروق ہے محبوب اہل سنت قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا جنہ لوکاں نے عدل و انصاف دا اظہار بھی کیتا عدل و انصاف دا بول بالا رکھ کے جنہ لوکاں نے جنہ حکمرانے نے عدل کیتا انصاف کیتا انہاں نوں ایتھے بھی رنگ لگ گئے قیامت دے دن بھی انہاں دیاں ٹوراں ویکھن والیاں ہون گیاں سنن نسائی شریف کتاب آداب القضاة دا پہلا باب دا نام فضل الحکم العادل فی حکمی ہی ایدی پہلی حدیث مبارکہ بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 5381 پڑھن لگا توجہ تے پیار نال سماعت کرنا انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا توجہ کریو توجہ ساری تقریر ایک پاسے اکلی حدیث مبارکہ ایک پاسے میں قربان جاما ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم ان المقصدین عند اللہ تعالی علی منابر من نور علی یمین الرحمن الذین یعدلون فی حکمہم وأہلیہم وما ولو او کما قال علیہ السلام جنہ دا ایمان حدیث مصطفیٰ سن کے تازہ ہو رہی ہے کہن گے سبحان اللہ قادری صاحب میں نعرہ سننا چاہنا لیکن جے میری نعرے والی گل لگے جے میری محنت تے پیار آگے جے حدیث پاک دا مطلب میں صحیح بیان کر سکاں تے پھر نعرہ لگنا چاہیے ورنہ میرا مطالبہ کچھ نہیں میرا مطالبہ میں نو واپس کر دے ویو سرکار کائنات فرماندے نے او لوگ الذین یعدلون فی حکمہم جڑے اس دنیا وچ اپنے فیصلیاں وچ عدل تے انصاف کر دینے وَأَهْلِهِمْ جڑے اپنے گھر والیاں نال بیوی بچیاں نال عدل تے انصاف کر دینے وَمَا حضور فرماندے نے جڑے حاکم جڑے حکمران جڑے بادشاہ وزیر اپنی رعایا دے نال اچھا سلوک کر دینے انہاں نال عدل تے انصاف کر دینے کل قیامت دے دن جدوں میدان حشر وچ آن گے انہاں نو علی یمین الرحمن اللہ دی سجی سائیڈ تے جگہ دیتی جائے گی نہیں سمجھ آئی گی تے محمد بن آدم رحمت اللہ علیہ کہندے نے نسائی شریف وچ موجود ہے کہندے نے وکلتا یدیہ یمین اللہ دے دوویں ہاتھ سجے نے کیونکہ سجے نالوں کھپا ہاتھ ماڑا ہوندا ہے فضیلت دے اعتبار نال تے اللہ دی کوئی شان ہلکی نہیں اللہ دی شان اچھی ہی اچھی ہے اللہ دی کوئی شان کسی دوسری شان نالوں کٹ نہیں صدقے جاواں اللہ دے دوویں پاسے اللہ دیاں دوویں طرفاں جانبین طرفین سجیاں ہی نے اللہ دے دوویں ہاتھ سجے ہی نے ہن کلیجے تے ہاتھ رکھی جملے دا مزہ آوے تے اندر دیاں اندر نال نہ لے کے جائیں حضور فرماندے نے جدوں میدان حشر وچ انصاف کرنے والے بادشاہ عدل کرنے والے وزیر تے حکمران آن گے نا اللہ فرمائے گا میری سجی سائیڈ تے فرشتیوں نور دے ممبر رکھ دے ہو ایو جج نے ایو حکمران نے جڑے کرسیاں تے بیٹھ کے عدل کیتا کرسی دا حق ادا کیتا ایو تھے بھی کرسیاں تے سجدے سن ایتھے بھی کرسیاں تے سجدے سجاتے اللہ پاک برکت عطا
بابا جی میرے متھے نو ہاتھ لا کے پسینہ چیک کر رہے ہیں کہ دسمبر چ بھی پسینہ نکلتا رہنا چاہیے، صحت دی علامت ہے۔ بابا جی نال کہہ رہے ہیں ذرا تھوڑا جا درود شریف ہو جائے، قبلہ ہو جائے۔ میرے نبی کی ذات پر درود ہو جان کائنات پر درود ہو، سلام ہو صلی علی ینا صلی علی مدن، درود ہو سلام ہو درود ہو۔ امتی کے غم میں ہی رو کے جو گزارنی، امتی کے غم میں ہی رو کے جو گزار دی، رو کے جو گزار دی، ایک رات پر مرحبا درود ہو۔ دوستو اگر کسی نو اللہ پاک نے جج دی کرسی دیتی ہے انہوں اپنی اوقات نہیں بھولنی چاہیے، لوکاں دا عدل و انصاف دے نال معاملہ حل کرنا چاہیے۔ او ججو قاضیو تہاڈا قلم کس طرح چلیا تانوں حساب دینا ہے پینا ہے قیامت دے دن۔ میں نہیں پیا کہندا، میرے آقا کریم دی حدیث سنن ابن ماجہ شریف وچوں میں پیش کرنا چاہنا۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من جعل قادیا بین الناس فقد ذبح بغیر سکین او کما قال۔ سرکار فرماندے نے جنوں لوکاں دے درمیان فیصلہ کرن واسطے قاضی بنایا گیا، جج بنایا گیا، انجے ہی سمجھو جویں اس بندے نو اس جج نو چھری تو چاقو تو بغیر ذبح کر دیتا گیا۔ اے دا مطلب اے مطلب نہیں کہ ہن بندے قاضی بننا چھڑ دینے دا مطلب کہ قاضی اوہی بندہ بنے جڑا اے اہلیت رکھ دے، جس طرح اعلیٰ حضرت علیہ الرحمہ والمنصوب کیتا جاندہ ہے۔ حضور اعلیٰ حضرت نے فرمایا کہ نعت مصطفیٰ لکھنا، نعت مصطفیٰ دے شیر کہنا، اے پل صراط سے چلن دے مترادف ہے۔ مطلب کی تھوڑا دیا اٹھے کھڑیا اللہ نال ملا دیتا تے تاویں گیا، کہ تھلے لے آندہ منصب رسالت تو سرکار نو تے تاویں گیا۔ احتیاط نال نعت لکھنی، اسی طرح سرکار فرماندے نے جج بننا ہی تے دھیان نال تیرا قلم جدوں چلے عدل تے انصاف واسطے چلنا چاہیے۔ میرے دوستو جے کام وڈا لیندا ہے اللہ پھر انعام بھی تے وڈے دیندا ہے نا۔ ابن ماجہ شریف وچ حدیث مبارکہ موجود ہے۔ ان ابی اوفا رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ان اللہ مع القاضی ما لم یجر فاذا جار وکلہ الی نفسہ او کما قال۔ سرکار فرماندے نے جج دا قلم جدوں تک انصاف لکھ دے اس جج دے نال اللہ آپ ہوندا ہے۔ قبلہ حدیث گپ نہیں حضور فرماندے نے جج دا قلم جدوں تک انصاف لکھدا ہے۔ اے تقریراں کنے سننیاں نے تے کنے سنانیاں نے؟ او ساڈے سنیوں بھولے پالے پنچھیو ہمیشہ ایک کوئی چیز نہ سنیا کرو، اللہ دا پورا دین او سارا قرآن ساری حدیث ساڈے واسطے آئی ہے۔ حضرت اماں حلیمہ سعدیہ دی ڈاچی نو لکھاں سلام لیکن نکلو انہاں چیزاں وچوں۔ اے ججاں تے وکیلاں دے فرائض، مولویاں تے حکیماں تے ڈاکٹراں دے فرائض دین مدین وچوں کنے سنانے نے تے کنے سننے نے۔ حضور فرماندے نے جدوں تک جج دا قلم انصاف لکھدا ہے او دے نال اللہ ہوندا ہے ما لم یجر، جدوں تک کہ او ظلم نہیں لکھدا، ظلم نہیں کردا، ظلم دا مقدمہ ظلم دا فیصلہ نہیں سناندا۔ فاذا جار وکلہ الی نفسہ، سرکار فرماندے نے جج جدوں
ظلم کرنا شروع کر دیندا ہے اللہ انہوں دے نفس دے حوالے کر دیندا ہے او میرے دوستو ظلم ظلم ہی ہوندا جے تے اسی اپنے آپ ول وی ذرا چاتی ماریے ساڈے ماڑا جیا کام ہو جائے گھر دا کوئی معاملہ خراب ہو جائے تے حکومت دے ذمہ لا دینے سارا دن ججاں تے وکیلاں نوں گالاں ڈاکٹراں نوں گالاں اوے اسی اپنے آپ نوں وی تے آئینے وچ ویکھیے اسی کی کیتا ہے میں قربان جاواں مشکات شریف وچوں حدیث پڑھن لگا وا ان ابی یحییٰ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کما تکونون کذالک یؤمر علیکم او کما قال سرکار فرماندے نے او لوکو تسی جے ہو جے ہوندے ہو تواڈے تے اوہو جے بندے حکمران بن کے آوندے نے جے ہو جے تسی کرتوت کردے ہو اوہو جے کرتوتاں والے حاکم تواڈے تے تسلط اختیار کر دیتے جاندے نے میں صدقے جاواں میرے دوستو آؤ محاسبہ نفس کریے امام غزالی لکھ دے نے مسلمان کلوان والا ظالم بادشاہ حجاج بن یوسف انہوں ایک دیاڑے ممبر تے خطبہ پڑھ دیا کسی نے چیٹ کلی اللہ کو ڈر جا ظلم چھڑ دے انہیں آکھیا میں ظالم نہ لوگو میں مر بھی جاواں تواڈے تے پھر ظالم ہونا ہے کیونکہ تسی آپ ظالم ہو تسی آپ چنگے ہو جاؤ حاکم بھی چنگا ہی آ جائے گا بلکہ میں چائلڈ ہوڈ اپنے عہد طفولیت کسے کتاب چو پڑھیا سی حجاج بن یوسف نو کسے دکھے ہوئے دل والے بندے نے آکھیا اے سردار حجاج بن یوسف اللہ نے تینوں اگر حکومت دی باغ ڈور اقتدار دی کرسی دیتی ہے اللہ کو ڈر حکومت انج کر جویں ابو بکر صدیق تے عمر فاروق نے کی تھی حجاج نے ترکی با ترکی اگو ہس کے آکھیا سی بندہ خدا اے بھی تے ویکھیا کرو نا ابو بکر تے عمر دے وزیر مشیر کون سن حضرت عثمان تے علی ورگے حجاج کہا مار کے ہس کے تخت اتے بیٹھا کہنے لگا تسی عثمان تے علی ورگے کردار لے آؤ میں ابو بکر تے عمر ورگا اقتدار لے آواں گا اللہ سانو اچھا انسان بنن دی توفیق عطا فرمائے قبلہ دا ٹائم میرا مک گیا بیٹے میرا نظریہ اے وے جدوں تک محمود غزنوی دا ذکر نہ چھیڑ دیتا جائے عدل و انصاف والا چیپٹر مکمل نہیں ہوتا محمود غزنوی آئے ہائے عدالت لگی ہے تے فیصلے ہو رہے نے ہون آج دے دورے عدالت تک عام بندہ پہنچ ہی نہیں سکتا قبلہ ناراض نہ ہوئے تھانیاں وچی تھانے داری لٹ مار مچا دیندے نے پہلے تے جڑا نال ٹرن والا بندہ ہے تھانے تک پہنچان والا بندہ ایڈی لمبی تو دی لسٹ ہوندی ہے ناراض ہو گئے ہو نہیں اس طرح ایڈی لمبی دی لسٹ ہوندی ہے گڈی دی فرنٹ سیٹ تے میں بہنا وا بابو میں سگٹاں دی ڈبی مینوں تو لے کے دینی ہے رستے چ میں کڑائی نال روٹی کھانی ہے جتھے شہر چ جس شہر چ رکنا ہے او دے وی آئی پی ہوٹل دے کمرے چ میں ٹھہرنا انجے نہیں ہوندا قبلہ لٹ مار اتنی مچ گئی اللہ ساڑھے ملک نو نظر بد تو محفوظ رکھے جتنا یہ سونا سانو دیس اللہ پاک نے عطا کیتا یا اللہ اتنی سونی حاکمہ دی سوچ بھی عطا کر دے محمود غزنوی پیش فرماؤ قاری عمر دراز گولڑوی صاحب دی خدمت آرجو میں فرماندے نے اللہ پاک برکتاں دا نزول فرمائے جتنے دوست دینی مدارس نال مساجد نال تعاون کر دیو اللہ سب دے رزق حلال وچ نزول برکت فرمائے اللہ تانوں کدی کسے کمینے دا محتاج نہ کرے جے اپنے علاوہ اپنی اجازت نال کسے دا محتاج کرے تے عربی ماہی نگینے دا محتاج کرے حضرت جناب محمود غزنوی دا دربار لگا ہویا ایک بڑیا آ گئی رو کے گہندی ہے بادشاہ سلامت تہاڈا اقبال بلند ہوے میں کچھ اپیل لے کے آئیاں رحم دی اپیل لیکن میں انہاں لوکاں دے سامنے پرے دربار وچ تانوں دس نہیں سکدی مینوں تنہائی وچ پوچھو بادشاہ سلامت چھیتی نال کرسی تو تھلے اتریا ہن تے جڑا بندہ اے چھوٹا جیا سپاہی کرسی تے بیٹھا ہوئے چھیتی او کرسی نہیں چھڑدا بھاویں مسجد دا امام آ جائے کوئی پیر فقیر آ جائے اوہی اپنے آپ نو فرعون تے نمرود تو کٹ نہیں سمجھدا آصف صاحب غصہ نہ کریو میں ہر بندے دی گل نہیں پیا کردا
بندا سانو اپنا مزاج پترو بدلنا پینا ہے باحیثیت قوم جدوں تک اسی چھوٹیاں وڈیاں دی عزت نہیں کردے چھوٹیاں نال شفقت نہیں کردے اسی ترقی نہیں کر سکنے محمود غزنوی نے تخت چھوڑیا کرسی چھڈی تے تھلے آئے کنیزاں نو فرمایا خلوت مہیا کیتی جائے خلوت وچ بی بی نو لے آندا گیا سنی 14 طبق روشن ہو جان گے مائی نو نگاہاں چکا کے پوچھدا ہے محمود غزنوی اما حکم کرو کیویں آئیو مائی رو کے کہندی ہے پترا فلانے نام دا بندہ ہے او دی ولدیت فلاں ہے او منڈا روز ساڈے گھر آندا ہے جدوں رات ڈھل جاندی ہے شراب دی بوتل نال لے کے آندا ہے میرے گھر لیا کے عیاشی کردا ہے میری بیٹی نال بدماشی کردا ہے بادشاہ یا اتے اللہ ہے دھرتی تے تو میں میرا دکھ کون سنے جدوں میں انہوں کوئی گل کرنی اگوں مینوں دھمکیاں لاندا ہے بادشاہ سلامت رحمت اللہ تعالی علیہ رو پے اکھاں وچ خون اتر آیا فرمایا نہیں اماں بے فکر ہو کے گھر جا رات نو جدوں او بدماش گلی دا گنڈا تیرے گھر آ جائے کسی طریقے نال ڈگدیاں ٹہندیاں میرے سپاہی تک پہنچا دیویں خبر پھر میں جانا تے میرا کام جانے ہن بادشاہ نو نیند نہیں آ رہی ادھی رات جدوں ٹلی رات بھیجی سپاہی نے آگے دسیا بڑھیا نے اشارہ دے دیتا ہے محمود غزنوی چھال مار کے بستر تو تھلے اتریا اپنی تلوار پکڑی بھاری بھرکم جوتے پہنے دوڑ دیا ہویا اس عورت دے مکان تے پہنچیا مائی نو پوچھیا کتھے وے او گنڈا بادشاہ سلامت کمرے دے اندر ہے فرمایا کمرے دا دیوا بند کر دے مائی نے جلدی نل کمرے دا دیوا بند کیتا بادشاہ محمود غزنوی اندر گیا کمینے بدبخت نو چھاتی تے چڑھ کے بالاں تو پکڑیا گردن تے شمشیر برہنہ ماری اللہ اکبر دا نعرہ بلند کیتا سر کٹ کے پرے سٹیا فرمایا نی اماں دیا جلا دے مائی نے دیا جلا دیتا چہرہ بے کے بادشاہ سلامت کہن لگے اماں مینوں ٹھنڈے پانی دا پیالہ پلا دے مائی نے پانی پیش کیتا بادشاہ نے پانی پیتا فرمایا اماں اگے تو ٹینشن لین دی لوڑ نہیں جدوں تک میریاں ساواں وچ ساواں نے کوئی بدبخت تینوں تنگ نہیں کرے گا اماں میرے دروازے تیرے واسطے 24 آورز کھلے نے اگر تینوں کوئی بدبخت تنگ کرے میرے محل دے دروازے کھلے نہیں اس بدبخت دی لاش ہونے میرے سپاہی آ کے چک کے لے جاندے نے مائی ہاتھ بن کے کہندی آلی جا تہاڈا اقبال بلند ہوئے تہاڈے ورگے پتر ماما نے روز روز نہیں جمنے لیکن سمجھ نہیں آئی دو گلاں دی سمجھ نہیں آئی سمجھا دیو نمبر 1 دیوا کیوں بجھایا سی جے اور نمبر 2 فوراں پانی کیوں منگیا سی جے بادشاہ تڑپ کے بولیا اماں کیونکہ جس بدبخت دی میں گردن اڑائی ہے اے میرا سگا پانجا ہے اے میری بہن دے جگر دا ٹکڑا ہے جدوں تو نام تے ولدیت مینوں دسی میں ادوں سمجھ گیا سا میرا پانجا بدماشی کردا ہے میں دیوا تو گل کر دیتا کدھرے میں اپنے پانجے دے چہرے ول ویکھاں مینوں میری تڑفدی روندی بہن یاد نہ آ جائے کدھرے میرا ہاتھ چوک نہ جاوے میں ظالم نو چھوڑ نہ دیواں پانی اماں میں تاں منگیا سی کیونکہ جدوں تو مینوں آ کے شکایت کیتی جی میں اسی وقت اپنے آپ نال وعدہ کیتا سی یا اللہ مینوں توفیق دے میں ادوں تک ٹھنڈا پانی نہیں پینا جدوں تک ظالم دا سر تن تو جڑا نہ کر دیوا او کون مائی دلال انج دے انصاف کر کے وکھائے گا اے مسلمانہ دی تاریخ ہے ساڈے ہیرو نے میں صدقے جاواں اتنا بڑا عدل دا فیصلہ انصاف دا فیصلہ تائیں تے پھر علامہ اقبال ورگے بھی خراج عقیدت و تحسین پیش کر دے نظر آندے نے اقبال فرماندے نے نا وہ عشق میں رہیں گرمیاں نہ وہ حسن میں رہیں شوخیاں نہ
وہ عشق میں رہی گئے میاں نہ وہ حسن میں رہی شوخیاں نہ وہ غزنوی میں تڑپے رہی نہ وہ خم ہے زلف ایاز میں نہ وہ غزنوی میں تڑپ رہی نہ وہ خم ہے زلف ایاز میں اللہ ساڈے ملک دے حکمراناں نو عدالتاں نو ججاں نو حق کہن دی حق بولن دی حق لکھن دی عدل انصاف دے فیصلے کرن دی توفیق عطا فرمائے اور بحیثیت انسان بحیثیت مسلمان اللہ سانو بھی حق سچ دا ساتھ دین دی توفیق عطا فرمائے سانو بھی اپنے معاملات وچ عدل تے انصاف کرن دی توفیق رفیق نصیب فرمائے وما علینا الا البلاغ